اور جان دیو علی بادشاہ دی شہادت تساں سن دیو جداں گھر چ ونجن لگے نا مسجد ال پاسے دروازے دی کنڈی عبادت دامن پکڑا لوہے چ وادے مولا آج دی اذان حسن چ دیوے یا حسین چ دیوے تساں نہ دیو پردے سے دیاں یتیم ہووے اسی طرح اکبر دے بابا جداں احرام تروڑ کے ٹرے نا خانہ کعبہ اکبر دے بابے دیاں منتاں کیتیاں مولا بہنہ دیاں نالین امن دیاں پلیاں تیرے نالین ایتھے ہی حج پڑھ لے جوانوں بزرگوں رکن یمانی دے کول اکبر دے بابا آ کھڑے متھے تے ہاتھ رکھ کے فرمانے بیت اللہ اللہ دا گھر غریباں دا آخری سلام دیوار کعبہ چوں آ گئی مولا حج نہیں پڑھنا سیدہ دا تیرا ماحول پسند نہیں آیا میں اپنا کعبہ بڑا منویں دبیاں دیوار کعبہ جو آ گئی مولا آدم تو لے کے توڑے نانے تین سوالا کھمبے آئین ایک میں بڑیا ایتھے ہی حج پڑھ لے اکبر دا بابر نے رو کے آدھے کعبہ ایتھے جے حج پڑھ دا جنگ چھڑ ویسی تے تو امن دی جالا راس جے لاش میری تے او بھاج گھوڑے گئے تو قبلہ گا آباد رہو مالک آئے قبول فرماوے میں ہزار دفعہ پڑھا رو رو کے امام آدن تھے جے حج پڑھ دا جنگ چھڑ ویسی تے تو امن دی جالا راسے جے لاش میری تے بھاج گھوڑے گئے تو قبلہ گا امام آدن کعبہ ہوئی تھے آج پڑھا میں ڈرے کعبہ دے مولک گڑا ڈرے اکبر دا بابر نت رو کے آدن تھے جے لہ گئی چادر میری آلیہ دی اسلام دی جا لارا سے جے خیمہ سمیں او جلا چھوڑنا سجدے دی جا بیت اللہ الوداع دیوار کعبہ جو دیئے مولا کعبے سوکھے نہیں بندے خرچے بہوان دیں خرچے دا نام آیا مار صاحب جڑی بابے نال اچھا خدا نہیں بولی علی دی ولیہ دی اگے ود کیا دیکھا بتانے نہ دے خرچہ میں زینب نال لے کے ٹریا بے بی آدھیے ٹرنا میں ادھنے جدہ میرے براد مولا بن گیا آباد رہو مالک عبادت قبول فرماوے بی بی آدھیے تانے نہ دے خرچہ میں آلیہ نال لے کے ٹریا بی بی آدھیے کہنا ہوتے دو مولا ایک اللہ دار سے مولا دوجہ زمین تے میرے حسین دا کربلا مولا اور جوانہ امت میں آؤ دیوار کعبہ چوہ دے مولا میرا حجر اسود لوگ بوس دیں دینا حجر اسود دا نام آیا ہے اور جوانہ بزرگوں ذکر دی قسم حجر اسود دا نام آیا ہے 4 سالہ دی بطول اگے ودیے اسگر دی بہنہ کے دیوار کعبہ تے ہتھ رکھے رو کیا دی کعبہ تیرے حجر اسود بوس لیں دے واسطے تیرے حاجیاں نو مرین دا کوئی نہیں بی بی آدھی جدہ میں بابے دے بوس واسطے مکتہ لاؤنے او شمر میرے دروی لاؤنے شمر میں لوٹا آباد رہو مالک آئے قبول فرماوے مالک تڑے پرسے قبول فرماوے بی بی آتی ہے شمر میں تماچے بیمار نین شمر میرے دروی لہوڑے کعبے جو آواز ہے مولا میرا حج 2 پہاڑیاں دے درمیان صفا مروہ سیدہ دا ویکھیا تیرا صفا مروہ کعبہ تیرا صفا مروہ 2 پہاڑیاں دے درمیان میرا 9 میلہ چوڑے کعبہ تیرے آدھی دوڑ دی جا خالی دوڑ دے سیدہ دا میں خالی نہیں کھیل اکبر دلا آواد رہو مالک ہے قبول فرماوے کھیل اکبر دلاش کھیل قاسم دے ٹکڑے کھیل عباس دے بازو کعبے چوہ دے مولا
مولا میرے تے ایک نبی دی ماں دی چادر ہے جڑا میرا غلاف ہے او جوانوں ماتمیاں علی دی ولیت ہی اگے ودی ہے رو کے آدھی کعبہ تیرے تے ایک نبی دی ماں دی چادر ہے میرے حسین دے کعبے تے نبی دیاں دو دھیاں برکے لا کے ٹر آباد رہو مالک کرسی قبول فرمائے کعبے چوہ دے مولا دا سونا کعبہ کتے تعمیر کرنا ہے اکبر دا بابا رنا درو کے آدھیں جتے میں تعمیر ردا کام کرنا ہے یا نواہ دینا کر وہ بھلائے سیدہ دا میرا پہلا حج اوے چمک تل دے آ کرنے دھی زہرائے رنا میرے امام درو کے آدھیں کلثوم فضا دینا لاسی میری بیوہ دی کبرائے اتھے جڑیاں سمیت او غلاف کا بیدہ میری چمسن سراخ